سونی، سونی۔ ہاں جی، ہاں جی۔ میرے ول وی ویکھ لیا کرو۔ تہاڈے ول ای ویکھن ڈیا میں۔ ایتھے کیہڑا کی ویکھی جاندے تسی؟ ایہہ میں خبراں ویکھ رہیا ذرا۔ خبراں؟ داؤ ہاں ذرا۔ خبراں، اک منٹ۔ اوئے ہوئے، اک منٹ، خبراں ویکھ۔ خبراں؟ ایہہ خبراں نیں؟ ایہہ خبراں ای آ۔ تسی ایہہ کم چھڈ دیو تے چنگی گل اے۔ ایہہ کی آ ہور؟ آہ دیکھ نا، آہ خبر۔ ویکھاں، کڑیاں چھ چھ اکٹھیاں ای۔ ایہہ خبراں ای آ۔ آہ دیکھ، ایہدی خبر علیحدہ، ایہدی خبر علیحدہ، ایہدی وی خبر علیحدہ۔ تے میری خبر؟ اسی آپ لواں گے تہاڈی خبر، کیوں فکر کرن ڈئے؟ حکم کرو تسی۔ میری وی گل سن لیا کرو۔ تہاڈی سنن ڈیا میں۔ ہر ویلے ٹینشناں گھمدیاں رہندیاں میرے دماغ وچ۔ دماغ چ گھمدیاں رہندیاں؟ تے ہور کتھے گھمن؟ ایڈا کھلا تاں دماغ ای ہے نہیں وی وچ گھمی جان۔ اینا کو دماغ آ، اوہ چ وی عقل والی گل اک ہے نہیں۔ اچھا۔ ہاں۔ سارے فیصلے میں ای کرنی آں خاندان چ، پتہ تہانوں؟ ایڈی کتے پنڈ دی چودھرانی توں، فیصلے کردی۔ سویر دی کوئی چاہ وی پچھی مینوں؟ نہ فیر چاہ، کنیاں کو چاہواں پچھاں میں؟ پلائیاں کنیاں کو مینوں؟ ہاں، چاہ۔ ہن میری کوئی گل منی جائے گی تے چاہ میں پچھاں گی، نہیں تے میں نہیں پچھنی چاہ۔ اگے تیریاں ای مندا میں، ہور کیہدیاں مندا؟ سونی، ثمینہ دا ویاہ آندا پیا، پتہ اے؟ تے میں باجے والا واں، آ جاوے ویاہ اوہدا۔ باجے والا، اوہ خرچہ آندا پیا نا ہن۔ پریشان آں میں بڑی۔ تے میں فرنیچر لے کے دینا اوہنوں، خرچہ آ رہیا وا، کرن ویاہ جداں مرضی۔ اچھا، جداں مرضی؟ آہو۔ تہانوں پتہ نا، جیہڑا میں اک ویاہ تے جوڑا پا لواں نا، دوبارہ نہیں میں پاندی۔ تے ہن خرچہ تہانوں کرنا پینا۔ توں ایتکی ویاہ تے جوڑا نہ پا۔ ہاں، کی پاواں؟ بلکہ اوتھے جوڑا بنا ایتکی۔ جوڑا بنا؟ آہو، میرا مطلب اے کہ جوڑے دو بنا اپنے لئی۔ سونی۔ کی گل؟ اپنی بیوی دے نال انج دیاں گلاں؟ پتہ کی اے، میں کسے ہور نال کر کے چھتر کھانے؟ اینا ای کرنی آ میں۔ اچھا، ثمینہ دا ویاہ آندا پیا تے مینوں نا شاپنگ کرواؤ تسی۔ اچھا، یعنی کہ ویاہ اوہدا تے شاپنگ تینوں؟ ہاں، تے ہور، پتہ تے چلے کہ سونی دی بڈھی آئی اے۔ بس ٹھیک آ، جاندے اوہناں دے میٹر دی تار کٹ دئیں، نیٹ بند ہوئے گی، پتہ لگ جائے کہ سونی دی بڈھی آ گئی۔ میں فیر پٹھے کم۔ اگے بڑے سدھے کرن ڈئی۔ پٹھے کماں لئی بڑا ٹائم اے سونی کول۔ چھڈ دیو موبائل ہن۔ آہ لے چھڈتا، آہ لے۔ ہاں، اگ لگے نوں موبائل نوں۔ موبائل نوں کیوں اگ لگے؟ 1.5 لکھ دا موبائل، توں اگ لائی جان ڈئی۔ 1.5 لکھ دا۔ میرے واسطے پیسے نہیں نکلدے پئے۔ کی لینا کی آ ہن توں؟ میں جوڑے لینے 10۔ ہیں؟ ہاں۔ کی کہتا میں؟ مجھ نہیں لینی، جوڑے کہیا میں 10 لینے۔ ایہہ توں ویاہ تے جانا کہ چھڈ کے بھجن لگی آ مینوں؟ بھجن واسطے جوڑے بنائی دے نیں سونی؟ اینے جوڑے لے لئے توں، کتے 3 سال رہنا اوتھے؟ ویاہ پتہ، ثمینہ دا ویاہ نا پورے خاندان چ بڑا وڈا ویاہ ہونا، تے اوتھے میری رہن ای نہیں جے میں چار جوڑیاں چ چلی گئی تے۔ حق ہاں۔ توں ایداں کر، نال میرے وی لے جائیں۔ اک دن اپنا سوٹ پا لیا، دوئے دن میرا پا لیا۔ نالے پتہ لگو گا میاں بیوی دا بہت پیار اے۔ اوہ تے ہے ای اے۔ ایہہ دنیا سڑدی آ تیرے توں تے میرے توں۔ بہت ای سڑ گئی اے دنیا۔ صحیح گل آ نا؟ ہاں۔ اچھا سونی، ہن خرچے لانا کہ نہیں آنا؟ کتے خرچے والی آ گیا میں، تیرے ول آ گیا تے خرچے والا آ گیا۔ جدوں توں متھے لگدی، خرچہ شروع اے۔ تے میری گل سنو، اپنے مالک نوں کہو تہاڈی تنخواہ وی ودھاوے۔ ہن میرا گزارا نہیں ہوندا تھوڑی تنخواہ چ۔ اچھا جی۔ ہاں جی۔ کی کہواں مالک نوں میں ہن جا کے؟ اوہنوں کہو میری بڈھی دے خرچے بڑے نیں مینوں۔ توں بڈھی میری آ، اوہدی نہیں۔ خرچے بہت۔ تے توں میرے نال گل کر وی تینوں جیہڑی شے چاہیدی مینوں دس۔ آہو، تے اوہنوں کہو نا تنخواہ وی ودھاوے، خرچے تھوڑے نیں۔ چلو اوہنوں میں اج کہنا وی بھائی تنخواہ ودھا، میرا گزارا نہیں ہوندا۔ گزارا نہیں ہوندا، انج مہینہ لنگھدا اے تے کرایہ وی سر تے، بل وی سر تے۔ اوئے آہو، ایہہ گلاں تاں توں مینوں دسیاں ای نہیں۔ کرائے دا پتہ، کوئی خبر ہیگی؟ کرایہ؟ ہاں۔ کرایہ وی دے داں گے کوئی۔ جتھے رہ رہے آں اوہدی ٹاؤں ٹاؤں وی فیر تہانوں پتہ ای اے۔ بابے دی؟ ہاں، تے ہور۔ جلاد آ اوہ وی، کوئی دھی پت ہوندا تے اوہنوں وی، بابے نوں وی کوئی سرت ہوندی۔ ہاں۔ ہاں، پتہ کی اے، بال بچہ ہووے نا، بندے دی ذرا طبیعت تھوڑی جیہی ڈاؤن ہو جاندی۔ اوہنوں سونی کی پتہ رشتیاں دا، اوہ ساری زندگی کلا رہیا، اوہنوں اسی نظر آنے آں تے ٹاؤں ٹاؤں شروع ہو جاندی اوہدی۔ اوہ آؤندا وی توپ دے گولے وانگوں ٹھاہ کر کے، ہاں کی آ، اوہ کی آ، آہ کی آ۔ اتوں وکھرا ای منہ کڈھدا ای نیولے طرح، کی کرنی آ؟ اچھا، تینوں دبکا دبکا وی لاؤندا؟ تے ہور؟ جھاڑ دیا کر اوہنوں۔ اج توں ای جھاڑنا کوئی، ایہنے چوں چوں کیتی تے بس۔ تے مٹی پئی اے، میں جھاڑنا۔ اور توں گل کر کے ایہنوں سمجھاؤنا وی بابا چپ کریا کر، جدوں کوئی ساڈی گل ہوندی، وچ نہ لت پھسان دیا کر۔ ہاں۔ ہاں۔ وکھرے ای عذاب چ پے گئے آں ایتھے آ کے اسی۔ تے سونی صاحب، آٹا وی مکیا اے، پیپا خالی پیا اے۔ آٹا مکا؟ ہاں، تے ہور۔ ایہہ کتے سارا آٹا ونڈ تاں نہیں دتا توں؟ ونڈ کتھے دتا؟ کھاندا نہیں توں تن ٹائم؟ تن ٹائم میں آٹا ای کھانا واں۔ اک ٹائم تے میں باہروں کھانا، سویر دا ناشتہ گھروں کرنا، دوپہر دی باہروں، تے رات نوں آ کے اک ڈیڑھ روٹی کھانی ہوندی۔ تے اوہ جیہڑا جن اتے بابا نا، اوہ وی دو روٹیاں لے جاندا روز میرے کولوں، دھی دھی کر کے۔ اوہدا تے کوئی نہیں، بزرگ آ، روٹی کھلاتی، روٹی دی خیر آ، رزق ودھدا وا کسے نوں کھلاؤن نال۔ پر میں نہیں اینا کھانا جنا توں میرے کھاتے پائی جان ڈئی۔ تے سونی، میں کھا جانی آں، میرے پچھلے کھا جاندے۔ توں پتا نئیں آٹا دے کے تماشا دیکھدی ایں، دوئے دن ڈرمی خالی ہو جاندی۔ تماشا دیکھ، کی گل، بوہے تے باندر آیا ہوندا ڈیلی تماشا دکھان واسطے؟ ہولی بولیا کر۔ ہاں، کاہتوں سر دکھدا تیرا؟ او نئیں نئیں، سر نئیں دکھدا۔ ویسے کہ نا ادب چ گل کری دی۔ گھیو وی مکیا اے۔ پرونٹھے تل تل کے کھانا سویرے تے کم تے جانا ایں۔ او گھے مکا، توں میری پنی دی مالش کردی گھے نال۔ تے تاں میں پنیاں بھن دینیاں ہن، توں مینوں ٹائم تے کوئی چیز نہ لیا کے دتی۔ ہولی گل کریا کر۔ سونی، آرام نال بہہ جا، اچھا۔ آرام نال ای بیٹھا میں۔ کچن دا راشن نا مینوں پورا چاہیدا۔ پورا کی چاہیدا؟ توں میلہ کراؤنی ایں ایتھے؟ آٹا ہے نئیں، مرچاں ہے نئیں، لہسن ہے نئیں، ادرک ہے نئیں، گھے وی مکا دینی ایں توں۔ میں چوہے پالے نیں جیہڑے کھا جاندے نیں آ کے؟ ایہہ ہلے 5 کلو گھے مکا کے تے توں سر دھو لیا گھے نال۔ 5 کلو لا سر دھو لیا میں۔ گھے مکائی جانی۔ تے کیہڑیاں جلیبیاں کڈھدی ایں توں ایتھے؟ جلیبیاں کڈھدی ایں۔ جدوں کوئی خرچہ منگ لوو، کوئی گل کر لوو تے تینوں اگ لگ جاندی اے۔ تینوں تاں خرچے توں علاوہ کم ای کوئی نئیں۔ ہاں، کم ای کوئی۔ دنیا تے آئی توں خرچہ کراؤن۔ سونی صاحب، باہر بیل ہوندی پئی اے دروازے تے۔ چل، آہ کیہڑا بے ٹائما ای آ گیا اج؟ بے ٹائما۔ لگدا کوڑے والا وا۔ دیکھو جا کے کون آیا۔ میں ویکھاں؟ تے ہور میں ویکھاں؟ ویکھدا میں۔ ہاں، ویکھدا میں۔ ایتھے پتا نئیں سیٹ بیلٹ لا کے بہہ گئی ایں۔ بیلٹ لا کے بہہ گئی آں۔ کوئی حرکتاں نئیں ایس بندے دیاں، ساریاں گندیاں حرکتاں۔ کون آ گیا بئی؟ بھاجی، بھاجی، السلام علیکم۔ بھاجی، کی حال آ؟ ہور سناؤ، کداں صحت طبیعت؟ بھاجی، کی ہویا؟ آ جاؤ، آ جاؤ۔ کتھے خرگوشنی، کتھے اپنی؟ ہیں؟ خرگوشنی اے؟ ہاں جی۔ بھاجی، بلاؤ۔ سعدیہ، تیرا بھرا آیا وا۔ ہائے، املی۔ خرگوشنی اے۔ صدقے جاواں، میرا ویرا آیا۔ کی حال آ؟ کی حال آ؟ ٹھیک آ؟ ہاں، کرم، کرم، اللہ دی رحمت۔ ٹھیک آ۔ الحمدللہ، فائن آرٹ، فائن آرٹ۔ آ جا، آ جا، آ جا۔ لنگھ گیا، لنگھ گیا۔ مینوں تے سمجھ نئیں، اچھا، بہہ، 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 ایتھے بہہ۔ بہنا، بہنا بھین، بہنا۔ چاہ لاڈ ای نئیں کرنوں ہٹدی جدوں میں آ جانا۔ توں اج وی مینوں خرگوشنی کہنا، تینوں یاد اے میرا بچپن دا ناں؟ مینوں تیرا ناں بھل سکدا بھلا؟ میں آپ تاں رکھیا وا۔ ہور سنا؟ ہاں، ٹھیک ٹھاک سارے۔ خالہ ٹھیک آ؟ خالہ وی ٹھیک، خالو وی ٹھیک۔ سونی، اوتھے کھلو گیا توں، آ جا، لنگھ گیا واں۔ آ گیا، آ گیا، آ گیا، آ گیا۔ کی گل، سکتہ ہو گیا تہانوں؟ ہور بھاجی، کداں کاروبار؟ سب خیر؟ ہاں جی، تسیں دسو، گھر سب ٹھیک ٹھاک؟ ہاں جی، ہاں جی، اللہ دی رحمت بھاجی۔ میں اللہ نے مہربانی کیتی، کرم کر دتا اللہ نے۔ کی ہو گیا املی؟ سونی، کی ہویا؟ اوہ میں دیکھن ڈیا وی ویر تیرا اینے بیگ لے کے آیا، ہاں۔ شاپر وی لے کے آیا، ہاں۔ تے فروٹ والا وچ اک وی ہے نئیں۔ او بھاجی، اینا کجھ میں آپ نئیں لیا۔ میں کہیا اوتھے اسیں خرگوشنی کول جانا وا، خرگوشنی کیہڑا ماڑے دھاڑے گھر چ ویاہی آ۔ نئیں، بندہ کتے جاوے کسے بھین بھرا ول تے کوئی فروٹ وی لے جانا چاہیدا وا۔ اوہو بھاجی، تسیں کیہڑا داخل ہو ایس گھر چ یا تہانوں بہت بخار چڑھیا؟ میں بیمار دا پتا لین آیا؟ میں تاں خرگوشنی نوں دیکھن آیا سی۔ ہاں۔ ہن دا گیا، پتا نئیں کدوں میلے ہونے آ۔ میں کہیا میں خرگوشنی نوں مل کے فیر ای جانا وا۔ ہاں۔ تسیں ایہہ کتھے جا رہے؟ میں بھاجی ملن آیا واں تے میں نا دبئی چلا سی۔ تسیں دبئی چلے؟ نئیں، سامان تے تسیں اینا لیاندا وی تے دبئی آ ای گئے۔ اوہو بھاجی، تسیں گل نوں سمجھے نئیں ہیگے۔ ویزا لگنا میرا اگلے مہینے۔ ہلے ویزا لگنا؟ ویزا لگ گیا وا اگلے مہینے دی، اپنے پکا ہو گیا وا۔ ٹکٹ ٹکٹ ہر شے اگلے مہینے اوکے ہوئی آ۔ تے میں سوچیا، میں کہیا جیہڑے میرے بھین بھرا دور میرے توں رہندے آ، کیوں نہ میں چار چار پنج پنج دن اوہناں نال پہلوں ای رہ آواں جا کے۔ نئیں۔ چنگا کیتا ویرا، توں چنگا کیتا۔ اوہنے کی چنگا کیتا؟ اوہ 5 دن رہن ڈیا، کی گل ہوئی؟ سانوں ڈر لگدا کلیاں نوں؟ بھاجی، میں اپنی خرگوشنی کول آیا واں۔ ہاں۔ ساڈا بچپن چ اینا پیار سی، میں ایہنوں خرگوشنی کہندا سی، مینوں کھٹی املی کہندی سی۔ سچی، سونی؟ ہیں؟ بہت ساڈا سوہنا بچپن گزریا۔ ایہہ تدی ایہدی روح کھٹی ہوئی پئی تیرے توں۔ او بھراوا، کیہڑے پاسے تر پیا واں؟ کتے گھنٹے 2 گھنٹے دا مہمان ہوندا، توں تاں 5 دن رہن ڈیا۔ کی گل، تیری لت ٹٹ گئی ایتھے آ کے؟ دیکھ لا خرگوشنیے، خرگوشنیے، میں تیری بھین گھر رہ کے آیا واں، اوہ مینوں آؤن نئیں سی دیندی۔ اوہدے گھر دے کم کردا ہونا توں۔ ہائے اللہ، ہلے تے راہ وی نئیں میلا ہویا تے آندے ای چڑھائی کرتی سونی اوہدے تے۔ اوئے، اوہ تے رج کے میلا ہویا کہ نئیں؟ راہ بھاویں نئیں ہو، ویکھ اوہدے ول۔ بھاجی، تسیں تاں ایویں ای غصہ کری جاندے آ۔ میں 4-5 دن تاں رہنا، کیہڑا بہتے دن رہنا وا۔ آ دیکھ، ہلے دوپہر دا 1:30 وجے، اوہ تاں دیکھ کے ایں لگدا جداں شام ہو گئی۔ سونی، تینوں کی پتا ہووے، جدوں املی پیدا ہویا نا، پورے پنڈ وچ خوشیاں منائیاں۔ ہاں جی۔ اچھا جی۔ ہاں جی بھاجی، صبح دے ٹائم خرگوشنی ہوئی میری خالہ دے گھر، شام دے ٹائم میں ہو گیا ایہدی خالہ دے گھر۔ بھاجی، یقین منو، اینا کو مینہ پین ڈیا سی، اینا کو مینہ پین ڈیا سی جیہڑا کوئی حساب نئیں، لیکن فیر وی میرے ابو نے، ایہدے ابو نے بارش دے وچ لڈو ونڈے، مینہ پین ڈیا۔ او لڈو نئیں ونڈے، جدوں توں ہے تیرے گھردیاں نے ضلع کونسل چونک چ ٹائر ساڑے سی۔ دیکھ لے خرگوشنی۔ وی آہ کی ہو گیا؟ سونی، کی ہو گیا؟ تے مینوں دس، ایہدے لڈو بندے ہے ونڈنے؟ ہور بھا جی، میرے ڈڈو بندے آ، لڈو ای بندے آ۔ ایہناں ستاں کڑیاں توں بعد تاں میں ہویا گھر چ۔ ذلیل۔ ہیں؟ تے نال سانوں وی کرن ڈیا۔ او بھا جی، پورا پنڈ نچیا جدوں میں ہویا۔ ہاں۔ ہاں جی۔ گڑوی والیاں آئیاں، ڈھولاں والے آئے، کی مزہ آیا جدوں ایہہ ہویا۔ سارا پنڈ نچیا؟ ہاں۔ سارا پنڈ ای خسریاں دا سی۔ دیکھ لا خرگوشنی۔ جے اوہ آ ای گیا تے ذلیل ہوئے گا ہن؟ نہیں، آ گیا کتے تاں روح نہیں بھرن ڈیا۔ پہلے 4 دن تیری بھین نال رہیا، ہن تیرے ول آ گیا۔ تے کی ہو گیا جے آ گیا؟ بھا جی، ساڈے خاندان دے وچ دو تن تاں گھر وا، یا ایہدی خالہ دا گھر وا یا میری خالہ دا گھر۔ ہاں۔ ڈھوا دیو جیہڑے دو تن گھر آ۔ تینوں ڈاکٹر نے دسیا وی 4 دن اوتھے رہنا، 4 دن ایتھے رہنا؟ بھا جی، اوس ٹائم خرگوشنی اودوں نہیں سی بھا جی اینے گرم جنے ہن رہندے آ۔ پتا نہیں کی ہو گیا ایہنوں ارے۔ مینوں کہی نے کی ہو گیا، اوہ تاں دیکھ، اوہنوں کی ہو گیا؟ تے میرا کزن آیا، مینوں چاء چڑھیا۔ کی کھائیں گا املی توں؟ کھلا ایہنوں، کھلا، روزہ کھول کے ہٹیا، ایہنوں کھلا۔ خرگوشنی، توں نا چکن دے کوفتے بناؤنی، اج میں اوہی کھاؤں گا۔ اک منٹ بہہ جا۔ اچھا۔ تیاری کر لے، کتے دور جا کے بناؤنے آ؟ تیاری کر لے، ساہ لے لے۔ جھٹ بہہ نا، ساہ تے لے نا۔ او گل سن، چاہ پینی آ؟ چاہ پی لاں گے۔ آہو، پی لئیں فیر۔ جان لگا کدوں پی لئیں راہ چ، ہیں؟ جان لگا کتھے؟ میں اپنی خرگوشنی دے کول ای آں ہن۔ بہت خرگوشنی نے تیرے لئی سرنگ کڈھ تی، خرگوشنی کول رہنا۔ مینوں شاپنگ توں کراؤنی آ، باہر لجانا وا، مینوں شاپنگ کرا کے لیاؤنی۔ رہوگا ہن دو دو شاپنگاں، میری وی تے املی دی وی۔ ہاں۔ کی آ؟ آہو۔ باہر جانا وا، تھوڑے بہتے چیزاں توں وی مینوں لے کے دے۔ لے کے دؤں گی۔ ایہنوں لے کے دے۔ ہاں۔ صابن لے کے دے، تیزاب دی بوتل لے کے دے، اک ریگمال دا پتا لے کے دے، اپنے آپ نوں کوچے آہ۔ بھا جی، فکر کاہتوں کردے تسیں؟ جدوں میں باہروں آؤنا وا، تہاڈے چار پنج سوٹ لے کے آؤنے۔ جیہڑے توں مینوں چار سوٹ دینے نا لیا کے، اوہ تاں کسے نے لوٹا وی نہیں دینا۔ آہ گھڑی نہیں تہاڈے، میں تہاڈے گھڑی وی سوہنی لواؤنی اے۔ چپ کرو، چوں چوں آ گیا جی۔ او خیر آ، اج فیر دونے ای بیٹھے او؟ او بابا جی۔ ہاں جی۔ دونے نہیں بیٹھے۔ او اسیں تن جنے بیٹھے آں۔ ہاں۔ تن جنے؟ اودھر تے ویکھو، اودھر۔ اوئے آہ دلیا ونڈیا، بدل چڑھے آ۔ او نہیں نہیں بزرگو، کزن آیا ایہدا۔ ہاں، میری ماسی دا پوتا آیا، چاچا۔ آہو۔ تے آہ اکھاں تے سنگھاڑے بنھے ایہنے۔ عینک لائی آ۔ اچھا اچھا، میں سمجھیا کمزوری دی وجہ توں شاہیاں پئیاں بچے دے۔ او نہیں نہیں بزرگو، ایہہ نا ایہدا کزن آ سعدیہ دا۔ بلے، بڑا ماڑا بئی، بڑا ماڑا بئی۔ ایہنوں کوئی دوا دیو، ایہہ دبئی چلا۔ ہاں جی، دبئی جا رہے آں بابا جی۔ اوتھے وی گٹر بند آ؟ نہیں نہیں بزرگو۔ اوتھے تے سیوریج کہندے بڑا تیز آ۔ او بابا، تیز ای آ۔ اوہ ویسے ذرا ملن آیا وا۔ اچھا اچھا، دنیا چھڈ چلا۔ ایہہ کون آ بابا؟ یو ایس وچ وائرس آیا ہوندا، کون آ ایہہ؟ ایہہ مالک مکان ای ساڈا۔ ہاں جی، ایہہ بزرگ نیں، مالک مکان اے۔ ہاں۔ مالک مکان برانڈے چ کی لین بیٹھا، اتے دفع ہووے۔ پت، میں تیرے ول تھکن ڈیا، انج انج کیوں کری جانا؟ سدھا ہو کے بہہ میرا پت، میرے گھر آیا توں۔ میں خرگوشنی دا بھرا واں، خالہ دا منڈا۔ اوہ کون آ خرگوشنی؟ بڑا جانوراں دا ناں۔ اوہ پتا کی اے بزرگو، اوہ بچپن چ نا بھین بھرا جیہے، اوہ لاڈ نال خرگوشنی کہندا سی ایہنوں۔ ہاں جی، جداں۔ اچھا، نالے تسیں گل سنو، ایہہ بچہ ذرا چلا وا، ایہنوں دوا دیو۔ ہاں جی۔ تے دوائی اوتھوں لے لوے، اوتھے ڈاکٹر ہے نہیں؟ نہیں نہیں، اوہ دوائی نہیں، یعنی کہ اینج دعا ایہدے حق اندر کرو کہ ایہدا سیٹ اپ اوتھے اچھا ہو جاوے۔ اچھا ہو جاوے۔ نہیں ہونا، جیہدا ایتھے سیٹ اپ نہیں ہویا، اوتھے وی نہیں ہونا پت۔ جیہڑا ایتھے نکما، اوتھے وی نکما ای آ۔ اوہ نہیں نہیں، منڈا محنتی آ۔ اوئے پتر، ڈھیر لایا، ایہدے چ کی آ؟ او بزرگو، ایہدیاں چیزاں وا۔ اوئے نجومی آ، ایہہ چ کی رکھیا ایہنے؟ بابا جی، ایہہ چ ڈائری آ میری، گھڑیاں وا۔ اچھا، تے ڈائری چ اپنے گناہ لکھدا؟ او بزرگو، نہیں۔ بابا؟ اوہ ڈائری چ نا اوہ حساب کتاب ہوندے نا 100 دے۔ آہ شاپر وی بنھیا، ایہہ چ کی آ؟ شاپر چ کفن آ تیرا، سوٹیاں کاہتوں ماری جانا ایہنوں؟ ہیں؟ حیا نال تاں بہہ۔ کفن آ؟ آہو، میں کہیا تیرے نیانے دا تینوں پاؤنا نہیں، میں ای پا دیواں۔ ایہہ کون آ بابا ایڈا کھلیا تہاڈے گھر چ بیٹھا؟ چاچا، گھٹ جا توں وی۔ تھوڑا جیہا گھٹ بابا، کیسا مولی چھلی ورگا منہ آ تیرا۔ چھلی وی کہہ سکدا پت، پہلوں چھلی، بعد چ مولی، ایہہ کی؟ اوہ اصل چ تر کے آیا نا۔ اچھا اچھا اچھا، تدے گھس گیا، فیر کداں رگڑاں لگیاں ایہنوں۔ کنا فری کیتا تسیں۔ اوئے اینے بیگ، ایہدے چ کی آ ہن، ہیں؟ آہ کی آ ایہدے وچ؟ ایہدے وچ جیہڑی مر گئی نا، اوہدا کفن وا۔ او بیڑا ترے تے بیگ کھول لو، ایہہ نہ ہووے بمب ہووے، سارے اسیں چھت نال لگے ہوئیے۔ بھا جی، تسیں بابا بہت فری کیتا گھر چ، ایداں دا تاں گھر چ بندہ ککڑ نہیں رکھدا، تسیں بابا رکھیا وا۔ اوئے اوئے، میرا گھر ای آ، او کلینیا۔ دیکھ لا۔ بس کر چاچا، کرایہ نہیں دیندے تینوں، اللہ واسطے رہنے آں۔ تے مالک مکان آ تہاڈا؟ بئی بڑی گل آ بئی، اینج کرایہ نہیں دیندے، بئی تسیں اپنا دیندے یا کلین پنے دا دیندے تسیں؟ اچھا بزرگو، ذرا 2 منٹ گل کر لئیے اسیں؟ او گل بعد چ کریو، پہلوں مینوں دسو آہ بیگ چ کی آ بئی؟ او بابا، ایہدے وچ میرا پرفیوم آ، کی تکلیف آ تینوں؟ پرفیوم آ کہندا وچ۔ خوشبو لاؤن والا۔ ایہہ تھوڑے لاؤن نال تیرا نئیں سردا ہونا، توں پورا اتے ڈولھیا کر اپنے، فیر اک نکر دی بو جانی تیری۔ او بابا جی، اوہ مہمان آ میرا۔ خرگوشنیے، کون آ بابا؟ دیکھ تاں سہی جھگا۔ بابا، تینوں ہو کی گیا؟ میرا کزن آیا اے۔ اینے بٹن جھگے تے بابا ڈیک لگن ڈیا دوروں۔ ہیں؟ بابا اپنے آپ نوں تے دیکھدا نئیں۔ اوئے حجتاں کردا، میرے گھر آ کے حجتاں کردا، دسیا نئیں مکان مالک آں میں اوئے۔ اوہ پتا کی اے، املی صاحب، ایہہ ہیگے نا ساڈے مالک مکان آ تے وبالِ جان آ۔ واہ جی واہ بابا جی۔ وبالِ جان، ہاں ہاں، جان آ میں ایہناں دی۔ جان آ بابا جی۔ جان آ، رج کے چوا لیا بابا۔ ایڈا چوکس بابا تاں ہوندا ای نئیں۔ چل بابے نوں چھڈ، ایدھر ویکھ میرے ول۔ توں کھانا کی آ میرے ویر نے؟ قورمہ بنا۔ قورمہ؟ قورمہ کھانا۔ اج وی تینوں قورمہ ای پسند۔ خرگوشنیے، توں بناؤندی ایڈا سوہنا۔ کی کھانا توں؟ قورمہ۔ کوئی ہیگا جیب چ تورما؟ ہاں، وی اوہنے وی بابا جی۔ وی جدوں پلیوں کھانا تے باہروں ای پھڑی لیاؤندا ایہہ، ہیں؟ آہو، کہندے محلے چوں کھانا نا۔ نئیں نئیں، گھر پکاواں گے ایہدے لئی۔ او گھر کتھوں پکاؤنا بھائی، ایہدا پکا پتا۔ اوئے کاکا، تیری تیاری توں لگدا توں بساں چ سرما وغیرہ ویچدا۔ خبردار کڑیے، تینوں کنی واری کہیا ایداں دے مداری گھر نہ واڑیا کر۔ ایہہ کون آ خرگوشنیے، ایداں دا گھر چ؟ اوئے کیہنوں بھرا کہی جانی آ توں؟ ایہدے نال دا ای مینوں چونک چ ٹکریا۔ اچھا۔ سرما ویچن ڈیا سی، کہندا، "چاچا جی، ایہہ میرا سرما پاؤ، اک سلائی پاؤ گے، اکھاں دیاں لائٹاں چل پین گیاں، نگاہ تیز ہو جائے گی، دور دے رشتے دار نیڑے ہو جان گے۔" اوہدے کول پھڑ کے پہلی سلائی پائی آ، گلی لنگھدے تن واری کھمبے چ وجا میں۔ ہیں، ایداں دا ای سی اوہ وی، بساں ای سرمے ویچدے آ لوک۔ نئیں نئیں، لیکن بزرگو، ایہہ تاں بڑا اچھا وا۔ ہاں۔ مینوں کیوں نئیں لگ رہیا، مینوں کیوں نئیں لگ رہیا اچھا؟ ایہہ کون آ بابا؟ ایہہ ایداں دے اپنی اولاد بارے غلط کمنٹ کردے رہندے آ، تدے گھروں نکلے ہوندے آ۔ اوئے گھروں نئیں نکلے آ، سارا قہر میرا، میں پکھا چلا کے نا لاش ٹھنڈی کر دینی تیری پھڑ کے۔ اچھا بزرگو، اک منٹ، ساڈا مہمان آ، تسیں ذرا چپ کر کے بہو، ذرا اپنے سیل گھٹاؤ۔ اچھا، ایہہ میری گل سن۔ چاول بنا لا نال۔ اچھا، چاول۔ چاول نال دہیں دا رائتا۔ دہیں دا رائتا۔ کدو دا بناؤنا وا، کالی مرچ دا۔ اج وی اوہی تیری پسند۔ او کنی کو کالی کھانی اے، تیرا کریڑا رہن لگ پینا مونہہ توں۔ کنی کو کالی کھانی آ توں ہور؟ مینوں لگدا ایہہ چھلے جی نے کالی مرچ کھانی شروع کر تی سی، جو حالات نظر آ رہے۔ ایہہ کون آ بابا، ایداں دا گھر چ گلاں نئیں رکھدے، تسیں مالک مکان رکھیا وا۔ او تسیں کداں دیاں چیزاں پچھی جاندے جے؟ چاچا، توں ٹوں ٹوں بند کر لے اپنی۔ اوئے اس منڈے نوں آلو والی ٹکی منگا کے روٹی تے پھینہہ کے اوہدا دھرلو جیہا بنا کے دوو۔ بابا جی، تسیں تاں 2 منٹ ساہ لے لو ذرا۔ او ساہ کاہدا لے لاں؟ تہاڈے توں پہلاں جیہڑا کرائے دار سی نا ایتھے، ہاں، اوہ مینوں کہندا سی تہاڈے ایتھے کوئی چیزاں۔ یعنی کہ سائے والیاں؟ ہاں جی، آہ ویکھ لو، آؤنیاں شروع ہو گئیاں۔ او بابا جی۔ سونی، آ بابے نوں کہہ میرے کول مر نہ جاوے، میرے کزن نوں کہندا پیا۔ بابے نوں۔ او تیتھوں مر جاواں، توں نیلا تھوتھا واں، کداں مر جوں میں؟ او بس بابا، ایڈا تیز توں، تیرے ورگا بابا پیر چ پھسا کے بسکٹ کھان ڈیا ہوندا۔ ایڈا شوخا بابا۔ ایہدا مونہہ گھما دے، لگدا میرے نال جتی گلاں کرن ڈئی، پرے نوں مونہہ کر دے ایہدا۔ نئیں، مونہہ گھما دیواں، پکھا وا اوہ۔ پکھا وا اوہ۔ اوہدا کزن آ اوہ۔ اک تسیں کرایہ نئیں دتا، اوہ کزن وی سد لیا ایتھے۔ کل نوں تسیں وطن سد لو گے، سوہرے سد لو گے، تسیں تے ایتھے میلہ کراؤن لگے جے۔ بابا جی، تسیں اتے جاؤ، سر نہ کھاؤ۔ اتے توں جا ہاں، اتے توں جا، میری کیہڑی عمر آ ہجے اتے جان دی؟ ہیں، توں جا ہاں۔ بابا، اوہ کاہتوں اتے جاوے، توں جا ہاں مگروں لے۔ تیری عمر وی جان والی آ۔ کتھے میری دبئی جان والی عمر اے پت؟ میں تے دبئی جاواں گا تہاڈے کولوں کرایہ اکٹھا کر کے۔ بزرگو، اپر کمرے چ میں کہہ رہیا واں۔ اوئے کمرے چ نئیں جانا اوہنوں، میں باہروں کنڈا لایا، اوداں نا مچھر وڈھدا، فیر رات نوں بڑیاں دندیاں وڈھدا، لوکی سمجھدے بابا کراٹے کھیڈدا۔ اس تاں مالک مکان ای ایڈا بھوئے چڑھایا وا، جداں پالیا وا ایہنوں۔ نئیں نئیں یار، بزرگاں دی عزت کرنی چاہیدی اے۔ او بھوئے کاہدا چڑھایا، میں بھتیجا ایہناں دا اوئے۔ ایں او گل کداں دی کردا؟ او تے فیر توں جا اتے، تینوں کہن ڈئے تے۔ میری سن لے گل، جیہڑے بھانڈے چ ایہہ کھاوے، اوہدے پچھے لال ٹیپ دا نشان لاؤنا۔ خبردار، ایہہ بھانڈیاں چ بھانڈا رلیا ایہدا۔ نئیں نئیں بزرگو، ایہہ دبئی چلا وا تے اپنے بھانڈے نال لے کے آیا وا۔ بھا جی، کداں دی گل کرن ڈئے تسیں؟ مینوں تے ایہہ سمجھ نئیں آؤندی، پنڈ ایہدے دا ہو کداں سکدا؟ تیری شادی توں بعد پنڈ مینہہ نئیں پیا؟ اوئے اک واری تے نہا لیندا توں۔ ہیں؟ بابا، میں نہاؤنا جدن تینوں اگے لمے پا کے پڑھنا نا، اودن میں نہا لینا وا۔ اچھا، میرے پڑھن تے نہائی جاویں، میں ایداں دے سدنے ای نئیں جنہاں دی وجہ توں میری روح ای نہ بخشی جاوے۔ چول جیہا نہ ہووے تاں۔ ایہہ شام نوں مینوں تسیں دونے چاہیدے آ، کلین پنا باہر کڈھ کے تے کنڈی لاؤنی تسیں۔ کون آ ڈھلی تکڑ ورگا بابا؟ ایہنوں جان چھڈاؤ ایہدے کولوں، تسیں اینا بابا جی، تسیں جاؤ اتے، جاؤ، جاؤ۔ او کی جاؤ، کرایہ وی دیو۔ ہیں، اتوں پروہنے سد لئے، پہلا کرایہ کلیئر نئیں ہویا تہاڈے کولوں، ہیں؟ او تسیں ایڈے شوہرے بندے کول کرائے تے رہندے آ، مینوں دسو تاں سہی کدے پیسے دینے آ۔ آہو۔ تے تیرے کول ہیگے پت؟ جے ہیگے ڈوو صابن لیا کے اک ٹبی لا لا توں کتے۔ آ چل جا بابا، تیرے ورگے حمام چ لگے ہوندے آ، ایں نوں کرو تے پانی کھول دیندے، ایں نوں کرو تے بند کرو۔ چول جیہا نہ ہووے تاں۔ او بندہ کسے دے گھر جاوے، اودوں تے نہا لوے بندہ۔ او بزرگو جاؤ، ساڈا مہمان آیا، تہاڈی مہربانی، جاؤ۔ چلے جا کتے، ایداں ای اتے توں اتے ای نکل جائے۔ اوئے اتے کتے نئیں، لفٹ لوائی میں کوٹھے دے اتے۔ فیر پے گیا ساڈے سر تے۔ بزرگو، چین لتھ گئی، ایتھے بہہ کے اپر نکل جاؤ۔ اوئے اتے کداں چلا جاواں، ایتھوں کوئی چیز چک کے لے جاوے، بڑا مینوں چوراں ورگا پروہنا لگن ڈیا تہاڈا۔ اچھا املی، توں چھڈ بابے نوں، کالی مرچ والا قیمہ بنا دواں؟ بنا لا۔ ایہنوں لڑ جانا کالی مرچ والا۔ اوئے بابا، او بہہ جا ٹک کے، لگدا وا بیگاں چوں لیلا دیکھن ڈیا۔ میں کہنا کڑیے، ایہنوں بتوآں دا بھڑتھا بنا کے دے، وچ بڑی گل عربی پا لا۔ او بابا جی، تسیں چپ کر جاؤ ذرا، مہمان آیا ساڈا۔ تسیں کاہتوں ساڈے سوہرے بنے آ؟ چل جاؤ اتے۔ اوئے، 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 میں ایہناں دا سوہرا بنوں جیہڑے میرے کرائے دار آ، ہیں؟ تیرا یار چھٹی ورگا بابا ہر گل چ بولی جان ڈیا۔ چلو کوئی نہیں، تسیں نا پلیز، تسیں باہر جانا وا، بزرگاں کول دعا لوو۔ اوہدی اپنی دعا نا، اپنی اولاد مر گئی آ، اوہنے کسے نوں کی دعا دینی آ؟ نکھتا بابا وا۔ اوئے چپ کر جا، ایڈا توں دبئی چلا، تیرے ورگا شاہکوٹ جاوے، تن واری کلینڈر لاہ دیندا اوہنوں، پتا نہیں کتھے جان ڈیا۔ اے بابا بہہ جا ٹک کے، کیسا لشکر کھچدا تیرا کوئی، توں منٹ بعد تانہہ ہو جانا۔ چل جا، تینوں گل نہیں سنن ڈئی ساڈی۔ اے بزرگو، اک منٹ، کوئی نہیں، کوئی نہیں، تسیں ایدھر میرے ول دھیان دیو۔ توں بنا قیمہ بنا، میں ہن قیمہ ای کھانا۔ میں ویکھدا ایتھے قیمہ کون بناؤندا۔ اوئے، اک منٹ بزرگا۔ میں ویکھدا کون ایڈی بلی آ۔ بابا، لتری بند کر لے اپنی۔ راہنی سدی جاندے آ، کرایہ۔ قیمہ ای بنا کے دئی جانی، اوہدی کی گل، وکھی پارٹی اے؟ او بھا جی، تہانوں پتا ای نہیں خرگوشنی بناؤندی کداں دا قیمہ، تسیں کھادا ای نہیں لگدا۔ جاؤ لے آؤ، فیر بنا لینے اسیں۔ اسیں کتھوں قیمہ لے آئیے؟ آہ شاپر اکٹھے کر کے پکا دئیے تینوں؟ خرگوشنی، میں تیری بھین گھر 4 دن رہ کے آیا واں، دیسی ککڑ دینا اوہنے مینوں صبح دے ٹائم۔ آپ ای جان باہر فراک لیا۔ بھا جی، کی گل کرن ڈئے او؟ کھان لئی۔ کھان لئی کتھوں دیسی ککڑ؟ اوہناں دے آپ بھکھ نچن ڈئی اے۔ بھا جی، اوہ ساڈا بہنوئی جیہڑا تہاڈے نالوں بہت تکڑا وا، نیت دا وی ولی نہیں ہیگا۔ اوہ 1.25 سال ہو گیا اوہناں the matter کٹیا گیا، میرے کول پچھ۔ ہاں۔ جنے دن اوہدے گھر رہیا واں میں، اوہنے میرا پیر نہیں بھنجے لگن دتا۔ کیوں پت، اوہنے تیریاں لتاں پکھے نال بنھ تیاں سی؟ او جا، چلے جا بابا، چلے جا ایتھوں۔ بھنجے نہیں لگن دتا، ایڈا کلینا پیر آ تیرا۔ توں تاں ایڈا جداں جانا ای نہیں ہیگا، تیری قبر ملی گئی آ۔ جا بابا جا، چل جا، کیسا باقر خانی ورگا بابا توں۔ آ شام تک مینوں کرایہ چاہیدا، گلاں کردے آ میرے نال۔ بھین، توں اس طرح کر، سوہنا جیہا کالی مرچ قیمہ بنا، بابا تہاڈا دفع ہو گیا ایتھوں۔ اوئے میں کتے گیا نہیں، مینوں شام تک پورا کرایہ۔ تیرا کرایہ اسیں دینا بابا، توں کیوں نہیں جان چھڈن ڈیا ساڈی، ہیں؟ جانا کیوں نہیں ایتھوں؟